پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارتی فوجیاں سن کشمیریاں میں خوف اور دہشت کا ماحول پیدا کرنے دے واسطے مقبوضہ جموں کشمیر میں چھاپاں اور تلاشیاں کو اور زیادہ بدا کے دا ہے۔ بھارتی فوج سن غیر قانونی طور دے اتنے نظر بند حریت رہنماواں کارکناں اور آزادی دی حامی تنظیماں دے ارکان دے گھراں کو نشانہ بنانا شروع کیتا ہوا ہے۔ بھارتی فوجیاں اور بدنام زمانہ تحقیقاتی ایجنسیاں دا مقصد ان لوگوں کو ڈرانا اور دھمکانا ہے جڑے مقبوضہ جموں کشمیر وچ بی جے پی دے ایجنڈے دی مخالفت کردے ہیں۔ کریک ڈاؤن اور چھاپے مقبوضہ جموں کشمیر دے اندر ہر دیہڑے دا وتیرہ بن گیا ہے۔ بھارتی فوجی چھاپاں اور جعلی مقابلوں کو کشمیریوں کو دبانے، مارنے اور محکوم بنانے دے واسطے استعمال کرتے ہیں۔ وحشیانہ گرفتاریاں اور چھاپاں دے دوران کشمیری خواتین، بچاں اور بزرگاں کو بھی نہیں بخشیا جاتا۔ حریت رہنماواں کارکناں اور عام کشمیریوں کو انہاں دے آزادی دے عزم کو توڑنے دے واسطے جھوٹے کیس دے وچ پھسایا جاتا ہے اور گرفتار کر کے جیلن دے اندر بند کیتا جاتا ہے۔ کشمیریوں دے اوتے آزادی دی وابستگی دے واسطے سخت قوانین دے تحت مقدمہ چلائے جاندے ہیں۔ مقبوضہ جموں کشمیر وچ جاری کریک ڈاؤن مودی حکومت تے انتقامی ہتھکنڈاں دا باقاعدہ طور دے اوتے حصہ ہے۔ بھارت دی موجودہ مودی حکومت تے سالمانہ اقدامات مقبوضہ جموں کشمیر وچ پہلاں دے اور زیادہ بگڑی ہوئی صورتحال کو مزید بگاڑ رہے ہیں۔ لگاتار چھاپے اور گرفتاریاں مودی حکومت دی کشمیریاں دی آوازوں کو دبانے دے واسطے مایوسی کو ظاہر کر دی ہیں۔ کشمیری تمام مشکلات کے خلاف جدوجہد آزادی کو اگے بڑھانے دے واسطے پرعزم ہیں۔ بھارتی فوجی مقبوضہ جموں کشمیر وچ آرمڈ فورس پاور ایکٹ جیسے ظالمانہ قوانین دی آڑ دے وچ ماورا عدالت قتل وچ ملوث ہیں۔ مودی حکومت کشمیری نوجوانوں کو جعلی مقابلوں وچ شہید کر کے کشمیری عوام کو زیر کرنے دی ناکام کوشش کر رہی ہے۔ بھارت مقبوضہ جموں کشمیر وچ ماورا عدالت قتل اور جعلی مقابلوں دا سہارا کہن کے کشمیریاں دے عزم و استقامت کو کسی بھی صورت وچ ختم نہیں کر سکتا۔ مقبوضہ جموں کشمیر دے لوگ اپنے حق دے واسطے قربانیاں پیش کر رہے ہیں اور انہاں دا اتحیہ ہے کہ وہ اپنے شہداء دے خون کو کسی بھی صورت وچ بھلا نہیں سکتے اور انہاں دے مشن کو پایا تکمیل تک پہنچانے دے واسطے ہر ایک قربانی دے سن۔ مودی حکومت کو مقبوضہ جموں کشمیر وچ انسانی حقوق دی خلاف ورزیاں دے واسطے پوچھا جانا چاہیے۔ اقوام متحدہ انسانی حقوق دے اداروں کو مقبوضہ جموں کشمیر وچ ماورا عدالت قتل اور گرفتاریاں دا نوٹس کرنا چاہیے۔